مومنین مرحومین واسطے بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ بے رزقیاں رزق دے، بے اولاداں اولاد دے، بے ایماناں ایمان دے، بے روزگاراں روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما، حاضرین دا ٹرا قبول فرما، جگائے مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت اچ شامل فرما۔ اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما، میرا اللہ محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما، میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما۔ قابل احترام، بہت بہت قابل احترام بانیان مجلس دے رزق اولاد خیر و برکت عطا فرما، اس پاک ذکر واسطے اس بستی نو مزید آباد فرما، اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما، وارث دا جل ظہور فرما، یا رب محمد مال محمد صلی علی محمد مال محمد واجل فرجا آل محمد۔ ایک بات سونی صلوات۔ جتنے تشریف فرماؤ اتنے ہی صلوات۔ جی صحیح۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ نہیں سونی پڑھی، سونی پڑھو۔ ہوئے ہوئے۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین، سہنی صلوات۔ شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، نبی ذات صلوات۔ والصلاة والسلام على
حسین الغریب شہید لچان بے ارض کربلا لوگو کفن کوئی نہیں ملیا الذی کالا وقت ودائه من الخیام یا زینب وَيَوْمَ كُلْثُومٍ وَيَا سَكِينَةُ عَلَيْكُنَّا مِنِّي سَلَامٌ ہن اللہ دے حوال رو پیو غریبان دا رونا بڑا سوا الذی جسمہ عریان جیندے تن دے کپڑے لٹے گئے بسم اللہ کریں بسم اللہ کریں الذی غسلہ دماہ جند جسم دا خون اس دا غسل بڑیا الذی اسیرون فی الکوفت وشام ڈیجی خانہ لیا جندیاں بیڑی رول گئیاں اللہ کبھی بھی نہ رو کوئی میرا فالتو لفظ نہیں پہلی لفظ مجلس دی اے او مستور دی مجلس ہے جیڑی دھوپتے جیندی رہیے او جیندہ بچڑا زینت کربل دے دے شام چ مدفع میں پیا آدھا بازار رلی دربار ڈٹھے جڈا دھوپ تو اٹھ کے چھاتے آئے ماں اصغر دی مر ماں اصغر دی مر گئی میرے نال نہ لاؤن ہے تاکہ مجلس پاک دا ایک لمحہ بھی ضائع نہ ہوئے بڑا سونا پاک ماحول ہے لفظ میں پہلی آنکھ لگا تے میری ساری زندگی دی کمائی شیعہ نال میں مخاطباں جنہ دا اجڑے ویڑے نال کوئی تعلق ہو ڈیرہ غازی خانہ لیو میں پیادہ کوئی بڑی وفادار آئی علی اصغر دی ماں
اللہ جانے چند دنوں دا پتر جھولی وچ پا کے نو علی دی سفر تے ٹر کی میں پئی جڑ ویلے اونچے ٹبے تے کھلو کے مظلوم فرمایا میں غریب تڑپیے پے کے گھر والا صندوق کھولے آئے سامنے ویکھے تے تیر کمان تے دید پئی آدھی آج پتہ لگ گئے بابے داج کیوں دیتا تیر کمان چاہ کے دروازے تے آئیے انہوں تڑپی 18 بھیراواں دی بھیڑ خیمہ ام رباب دے بوئے تے آ کے وڈیاں عزتہ والی سائن فرمایا بھر جائی تیر نہ چلا جن ویلے تیسری دفعہ فرمایا بھر جائی تیر نہ چلا پاک رباب دے ہاتھ چو تیر کمان مٹی تے جھڑے آئے ایک پاسے منہ کر کے آ دیئے میں نو تا بار بار آکھ لیے تیر نہ چلا ایک وری بھرانو آکھ غریبی نہ صدا سارے شامل ہو گئے ہو پیر پکڑ کے آ دیئے آج پہ کا فن دکھلاون دے مجبور نہ کر دکھیا کو او صف 500 تیر اندازاں دے گیا ویر غریب بھیرا میری سنا دیئے لگائی پنجواں تیر پیشانی نہیں ماتم کرنا بولو میرے نال او میرے سامنے سائے بے حیاء او بے ساکھتا دیکھ کہ بقیے دو کی یاد حسین نے ماں بسم اللہ کریں رسیاں پا کے بے کفن لاشاں تے رو رہی ہیں علی دیاں دیاں علی اصغر دی پاک ماں اس احساس نال خاموش کھڑوتی ہے اپنے آپ نو پیا دیئے کہ ہویا تیرا تا اکو ہاں علی دیاں دیاں نہ جیندہ رہا کوئی انہ دا زیادہ حق بڑھنا ہے رومن دا اچانک جو دید پئی 18 بھیراواں دی پاک بھیڑ بھر جائی دے پاسے دیکھ کیا دیئے بھر جائی بھاویں تیرا ایک ہاتھ تیرا سارا مستقبل تو اے پتر دی لاش تے رو اس ویلے پامان پتر دی لاش ہتھا تے چاہی ہے رو رو کے پیا دیئے کوئی شکوا نہیں جو پیو تے دے اور کیتا ہے اپنا فرض ادا ہے تو پانی منگدا ٹر گیا ہے ایو درد گیا ہے مکھا میری سنا دیئے ایک ہے ارمان جو کول تیرے اوہ دی کبر رباب دی جائے او جڈا زائر آن زیارت کر دے آدھے اے اصغر دی جڈا زائر آن او جڈا زائر آن او زیارت کر دے آدھے اے اصغر دی آت کیوں بندہ میرا بزرگ اپنی مرضی نہ رو میرے واسطے تو نہیں نہ رونا رومن آوے تے رومن ہے بابا جی
میری سنا دیے ایک ہے ارمان جو کون تیرے او ہوندی قبر رب بدی جائے او جنڈا زائر آن زیارت کر دے آدھے اے اصغر دی اللہ کدی بھی نہ روے جدو روے بی بی دے دکھن روے او جڈا زائر آن او جڈا زائر آن زیارت کر دے آدھے اے اصغر دی اللہ نسل آباد ہوئی جڑا ایڈا سونا روے اللہ کدی بھی نہ روے اللہ جوانی نصیب ہوئی کسے گاہ میں چنا روے میرے پاسے ویکھ رہے ہو سارے بندے مہربانی فرما رہے ہو بے کفن تے پامال پتر دل جڑا 6 مہینے دا ہوئے نا او گھوڑیاں دیا سمہ تلے آ جاوے سوچی ضرور پچھے بچ دی کیڑی چیز آدھی ماں اے دیو پوچھ دی تیر دا وزن کتنا ماما واسطے کہ لفظ آکھ لگا جنہ دیا جھولیاں وچ اللہ دی دتی ہوئی ہے دولت ہوئے ماں اے بنیو پوچھ دی میرا لال تینو پیاس کتنی آئی بے ترتیب کٹی ہوئی گردن تے بوسا دے کیا دیئے ماں دا اکو سوالی اصغر میرا لال ماں نو ڈسا ماں دے بغیر اس جنگل چ رات کیویں گزری اللہ مانوئے میں بسم اللہ اے جنت نالو مہنگی مجلس آدھی بہوں تھوڑی مدت حیاتی دی تیکو بخشی ذات خدا ہے او ماں صدق ونجی او بھی کھا گئی ہے پردیس دی گرم میری سنا دیئے میں کو معاف کری کون تیرے او نہیں ماں اجڑی پہنچائے تیرے نکھڑی کپڑے تیرے سغرا کپڑے بھیجے آئے بھیجے ہنو اے ہے میری آج دی ساری مجلس جس واسطے میری حاضری ہوئی میں نے جناب دیا سونیاں روندی اکھاں دی زیارت نصیب رون والیاں دی گھر آباد ہوئے رون والیاں دی نسل آباد ہوئے رون والیاں دے ویڑے مسے رون والیاں دی اولاد دی زندگی ہوئے اس پاک غم مچ رون والے دنیا دے کسے غم مچ نہ رون اپنے شہر اپنیاں بستیاں رون والیاں دے اپنیاں امام بارگاہاں ہومن جتھے نہ رون تو روکے کوئی میرے بزرگوں سکیاں ویران دیا لاشاں تو بھیڑی چپ کر کے شام پتران دیا لاشاں تے ماما نو کسے رومن نہیں دیتا کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام پتر دے سامنے ماما مار میں بسم اللہ کوئی حل نہیں مسئلے دا پڑھے ہو لکھیو ایک کوئی حال ہے میرا امام جلدی آوے
ساریاں بے کفن لاشاں دا جلدی تو جلدی حساب ہو. میرے 35-40 سال گزر گئے، 45 سال گزر گئے میرے اس ممبر تے نوکری کر دیاں. ایک قرآن ہے میرے سر تے، میں قرآن رکھ کے مجمع عام وچ ڈیرا غازی کھا لیاؤں. اس تو وڈی قسم میں کیڑی چاہواں. نوٹ فرما لو، نبی دا کلمہ پڑھن والے ہو، موئیاں نہیں ماریاں گئیاں نے رسول دیا. بولو نہیں قتل ہوئیاں محمد دیا دھیاں. ماں نو مدینے میں روا روا کے مارے آنے، دھی نو شام دے راما میں تڑپا. دعا منگو اس اینا بے گناہ لاشاں دا وارث جلدی آ. آئے ہائے تے جے تسی دعا منگ دے چلے بھی گئے نا اس زمانے تو کتابہ چ ملدہ ایڈا کریم بطول دا چن، ایک خوبصورت سواری ایک قیمتی تلوار لے کے اپنے ہاتھ تے کوثر دا جام چاہ کے جنت چ 2 فرشتے نال لے کے آپ تیری قبر تے آ کے آکسی اٹھ تو میں نو بلانا رہے میں آ گیا. آج رل کے نہ کولو پوچھئے ماں نو 4 گھنٹے کیوں کھلوایا نے، دھی نو 9 گھنٹے کیوں کھلوایا. دو گلاں دی میں نے سمجھ آئی. دساں اللہ میں نو تھوانو میری تھواری اولاد نو 12ویں دے پاک لشکر شامل آئے. میرے بزرگوں ہر جمعے نو پیشی ویلے کربلا آندہ ہے تے خون چاپڑی لاشاں ویکھدا ہے تے قبضہ تلوار تے ہاتھ رکھ کے آدھا میرا اللہ دے اجازت نہ کولو پوچھاں کیڑے جرم چ مارے. تو اپنے کام لگ گیا ہے. کدی کلیا مسلے تے بہ کے پوچھے یو بطول دا چن خون کیوں روندا ہے. تے جھولی پھیلا کے منگن والی دعا ہے ڈیرا غازی خان لیاؤں متا آئی گئی گل بندے پہ سمجھ دے ہوں میں. ہاں متا معمولی بات کوئی پہ سمجھدا ہوئے. اے جھولی پھیلا کے منگن والی دعا ہے اللہ ہر شیعہ نو آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم ہے. اللہ بانیہ نے مجلس نو رنگ لاوے. والدہ صاحبہ بیمار ہیں، واسطہ اس شہزادی پاک دی بیماری دا جڑی 40 گھراں میں چکلی رہ گئی ہے. مالک جلد سے تے کلیتا تسی جیو تھوڑی اولاد دی زندگی ہوئے. جی کرا بیٹے واسطے فرما رہے نے پاک دربار میرا مالک جلد دعا مستجاب ہوئے. اتنی ہائی میری آج دی ساری مجلس. اچھا بیمار کربلا دی بیماری دا واسطہ ناظم ممبر صاحب دا پتر بیمار ہے. میرا مالک اس میرے امام دا واسطہ جا کو باکر آکھ دا ہا اگے ہی بیمار ہے رات نہ رویا گا. جلد سے تے کاملہ تے آجلہ عطا فرما. اچھا جی جی پڑھ دے ساچ. مذہب اہل بیت وفاد مذہب ہے. بولو نا ہوں ہاں نہیں آندی ہوں ہاں تے کرو. مذہب اہل بیت وفاد مذہب ہے. ایتھوں بے وفاوانو کچھ بھی نہیں ملنا. ہیلو ادھر میرے لئے ویکھ وائی آسے پاسے نہیں ویکھنا.
اے جڑا سبق وفا میں بچپن تو اس دا ایک موتی کٹھا کردا رہا، آج میرے کولے ذخیرہ بن گیا۔ ایسے چند موتی میں جناب دی بارگاہ وچ پیش کر کے سلام کر لے ساں۔ حسین بادشاہ دے پاک ویڑے وچ اے ملکہ وفا دوہاں اولاداں دی ماں بنی، پتر پانی منگدا مارا گیا، دھی شام دے راواں وچ رول کے مارا آئے۔ اے تڑپ دی ہوئی مجلس۔ میں ٹائم دیواں لگا اپنے عزیز میں۔ اس پتر دی لاش ہتھاں تے چاہ کے کربلا وعدہ کیتا پڑھے اور لکھیو، ذرا غور تے فرماؤ نا۔ بے کفن پتر دی لاش ہتھاں تے چاہ کے پہ یادی آئی، تو پانی منگدا مارا گیا۔ ماں دا بس نہیں بھی لگا، میں تیری بے کفن لاش تے کھلو کے آج وعدہ پہ کرے نیا، ہن میں باقی زندگی ٹھنڈا پانی نہ پی سکتا۔ آخری بندے تک شامل ہو جی، بیوی دا واسطہ شامل ہونا جی۔ مجلس پاک دے ذریعے دربار پاک وچ حاضر لیوان بے پلانے اٹھتے سوار ہو گئی علی بادشاہ دی پاک نو۔ دور ویکھے تے شہید اعظم دی لاش تتی ریت تے نظر آئی، ٹر دے اٹھ دی کنڈ تے متھا مار کیا دی زمانے دا سردار ایڈی غربت، اور جبریل دے پران دا سوار ایڈی غربت، اور محمد دے دوست دا سوار ایڈی غربت، پورے 8 پہر گزر گئے نے، اجے بھی تیری لاش تتی ریت تے پھر رلی ہے۔ آدھی ایک کنیز وعدہ پہ کریں دیا، ہن میں باقی زندگی چھان تے نماز۔ میرے نال رہنا جی تاکہ مجلس تا لمحہ ضائع نہ ہو۔ وقت نو ضائع کرنا گناہ ہے، معافی مانگ لو ویلے نال فضولیات تو۔ یہ دو گلاں کر کے علی بادشاہ دی پاک نو شام ٹر گئی۔ ڈاکٹر حکیم تے وکلا بہت پڑھے لکھے لوگ مجلس سے چاندے نے، کیوں؟ سانو ان پڑھا نو سنن واسطے۔ وہ کیوں آندے نے؟ انہوں نے پتہ ہے جتھے مجلس ہوئے کوئی آوے نہ آوے ماں حسین دی آندی، وہ اپنی اپنی حاضری واسطے آندے نے۔ پڑھے لکھو دسو میں نے کتنے دن قید رہی؟ 1 سال تے 18 دن قید رہی۔ قیدہ مکیاں دربار یزید چو واپس آ کے مٹی تے بیٹھی ہوئی پاک پردہ داراں دے پاسے دیکھ کے جڑے ویلے میرے چوتھے امام فرمایا نا پھوپھیا ماما قیدہ مک گئیاں، قیداں دی رہائی دی خبر سن کے ڈیرا غازی کھالے ساریاں بیبیاں یک دم مٹی تو اٹھ کھلوتیاں۔ ایک نہیں اٹھی جڑی سکینہ دی ماں ہے، نہیں پیچھے رہ گئے۔ ایک نہیں اٹھی جڑی سکینہ دی ماں ہے۔ میرے امام ٹر دے قریب آئے، اما قیداں دی رہائی دی خبر سن کے ساریاں بیویاں تیار ہو پئیاں نے۔ اما تسی کیوں نہیں اٹھے؟ پتر بیمار دی سونی داڑھی تے ہاتھ رکھ کے دیئے جڑیاں تیار ہو پئیاں نے، انہاں دا وطن تے کوئی نہ کوئی ہے۔ سجادو میرا وطن کیڑا ہے، میں کتھے وجنا ہے؟ پتر تے وارث میرا کربلا ہے، دھی میری ایتھے شام وچ رول کے مر گئی۔ میرے نال جناب والا تسلی دے طور تے میرے چوتھے امام فرمایا، اما 2 رستے ہیں وطن تے ونجن دے۔ منشائے امامت نو ذہن چ رکھ دیا ہویا پتر بیمار دے پاسے لے کے آدھی جڑے پاسیوں دل آوی ٹر پاؤ، میرا کیڑا پاسا رہ گیا؟ منت کرے نہیں آ تو حجت خدا ہے نا، شام چھوڑن تو پہلے میں نے تھوڑے جے وقت واسطے دھی دی قبر تے لے چال۔ عرفان حیدر عابدی شہید دے وقت چیتھے تشریف لے آندے رہے، اس ویلے میں بھی آندہ رہا، میرا بچپنا ہا۔ عرفان حیدر عابدی فرمیندے ہوندے آئے، سکینہ دی قبر تے ساریاں بیبیاں معاملہ تو اتریاں تے ماں سکینہ دی کھلوتے معامل تجھے۔ میرے پاسے ویکھ رہے ہو جناب والا، سکینہ دی قبر نو انج گل نہ لایا جی میں رات نو ماما اپنی دھیاں نو اپنے کول سوان دیا نے تے قبر چم چم کے فرمایا روز جو پوچھ دی ہمیں کڈا وطن تے ولسو اٹھ دیکھ سجاد آزاد ہو گیا۔
اسی سارے وطن تے ولے وینے کافی دیر رومن دی آواز آندی رہی اچانک رومن دی آواز بند ہو گئی دھی علی دی ویکیا دی سجاد ویکھو متا ماں سکینہ دی قبر تے مر نہ گئی ہوگی سجاد آئے ارادہ کیتا ماں نو قبر تے جدا کراں ویکھیا کیا ہے قبر اچ دو نکے نکے ہاتھ باہر آئے ہو جڑے ماں دی گردن اچ پہ وست ہوئے ہویا ہے نال ہولے لے وین پیاندہ سارے ولے وین دیو میں غریب دی کلی قبر اماں میں نو شمر تو ڈر بہو لگ رہا اماں میں کلی رہ گئی ہوں 7 دن رہی کچیاں قبران تے کربلا میں جلدی کر گیا ہر بی بی اپنے رنگ چ روندی رہی آج دا میرا سبق ہے نا پاک رباب کوئی بندہ میرے کو پوچھے زیغم عباس یہ 7 دن کچیاں قبران تے علی اصغر دی ماں نے کیویں گزارے میرے بزرگوں صبح ہو گیا ایک لکڑی دا پیالہ چاویا فرات دے پانی تو بھریا تے سارا دن پیو پتران دی سانجی قبر تے چھنکار کر میں بسم اللہ کر رہا تے بعض بزرگ لوگ بیان فرمیندے آئے پھر رات نو حضور سید الشہداء دی قبر دے اس پاسے لیٹ جاویا جڑے پاسے اصغر ستا ہویا تے زخمی ہتھاں نال پتر دی کچی قبر دی مٹی کٹھی کر کر کے نا تے وین اکو کریا تیرا پانی منگنا ماں نو نہیں پیا آئے آئے 7واں دن امام نے قافلے پاک دے پاک پردہ دارہ نو مدینے دے پاسے ٹرندہ فرمایا ساریاں بی بیاں معاملہ تے سوار ہو گئیاں پوچھیا میرے چوتھے امام پاک نے پھپیا ماں کیا سارا قافلہ تیار ہے دی علی دی کھلوتے معامل تے کوک مار کیا دی میں کوشش بڑی کی تھی لیکن اصغر دی ماں حسین دی قبر تو اٹھ دی نہیں کون بندہ ہے جڑا ساری زندگی نہ روے میرے امام آئے اماں اٹھی تیار ہوا نا وطن رو کیا دی سجاد تو امام ہے تیریاں ذمہ داریاں زیادہ ہیں تو ففیاں ماما نو نال لا کے مدینے چلا جا میں نو پتہ ہے میں زیادہ دیر زندہ نہیں رہنا میں نو باقی دن زندگی دے حسین دی قبر تے رہن دے امام فرمایا اماں کیویں چھوڑ کے ٹر جاواں اجے تے جنگل ہے بہت جلدی بہت سونا شہر آباد ہوئے سی اماں میں آپ زیارت واسطے تھانو نال لے کے آیا کرساں پتر بیمار دی سونی داڑی تے ہاتھ رکھیا دی کے ہویا جو جنگل ہے میں کسے نو دسنا ہے میں کون نہ تھکی کدی بھی نہ تھکی سجادو میں نو قسم ہے تیری امامت دی اگر کوئی تیرے پیو دا زوار آیا اس میرے کو پوچھ لیا نا بی بی تسا کون ہو میں کسے نو نہ آکسا میں علی دی نوہ میں آکسا جڑا قبر ستا پیا میں اس دی نوکرانی سجاد چٹے والا تے بوسا دے کے فرمیندے نے موئے نو نہ مار تو نوکرانی ہے تو تا نبیہ دی غیرت ہے ماتم سونا لگی دا مجلس اے جنت نہ لمائنگی سجاد امام دے آکھن تے وطن تے والائی دیکھو میں کتنی جلدی قریب آ گیا وقت تیزی نہ بدلیا ساریاں چھان تے بہ کے روندیاں ہیں اصغر دی ماں دھوپ تے بہ کے روندی ہے اور اگر کوئی بندہ میرے کو پوچھے اس دا حقیقت پسندانہ ذہن ہووے او کاغذ قلم دوات چاوے یا لوہے ضمیر تے لکھ لے کیا مصائب ہے اس پاک ویڑے دا لکھ لو شیعہ سنیو پورے 5 سال شام دیاں اجڑیاں ہویاں دے چولچ کسے دھواں دکھدا نہیں دے بیٹھے ہو یا ٹر گئے وقت دی اپنی رفتار ہے وقت تیزی نہ بدلیا کوفے دے تخت تے مختار آیا ایک دن صبح دی نماز پڑھ کے ہاتھ دعا دے بلند کر کے پیادہ ہا میرا اللہ تو نجتہ نو جاننا میں ہور کچھ نہیں مانگنا میں نو علی اصغر دا قاتل ملا ہاتھ دعا دے جو واپس نہیں آئے جہاں دروازے تے سپاہی اطلاع دیتی مختار مبارک ہوئی حرمل کتا گرفتار ہے فرمایا جلدی کرو نا اس نو ذرا میرے سامنے لے آؤ میرے پاس سے ویکھ رہے ہو جی بی بی دا واسطہ میرے پاس سے دیکھنا ہر بندے نے انہوں حرملہ سامنے آ گیا
انہوں مختار بہادر نو کربلا یاد آ گیا تے قبضہ تلوار تے ہاتھ آ گیا، تخت چھوڑ کے اس دے قریب آ کے جتھے اس کمینے نے تیر ماریا ہے نا، تلوار دی نوک اتھے رکھ کے تے جناب مختار دی آواز آئی، ڈسا کس رنگ چجاڑیا میں سڑیا، اجے بھی چھاں تے نہیں بیٹھی اصغر دی، نہ تھکی نہ تھکی نہ تھکی۔ ہاں میں بسم اللہ کرا، کوئی بندہ مجلس سے شرما کے نہ روے، او بندہ مجلس سے شرما کے روے جس نو پتہ نہ ہوئے چھتیاں شہرہ میں روئی علی۔ میرے نالو جی آخری گلہ اے ڈر گیا، اس آکھیا تو قتل کرنا ہے، میں قتل ہونا ہے، لیکن قتل کرن تو پہلے میں نے ڈسا تے سینا مختار اجیو ماں جیندی آئے میں بسم اللہ کرنا اے مجلس ہے توبہ میری لکھتے ہزار واری اجیو ماں، میں بسم اللہ کرا جی، اجیو ماں جیندی ہے، تلوار دی نوک دبا کیا دا کمینی ماں دا پتر صرف جیندی نہیں دھوپتے بیٹھی جیندی۔ مگ گئی ڈیرے آلے آج دی میری مجلس، قبول فرمے سو بی بی دا صدقہ۔ راتوں رات بعض بزرگ لوگ بیان فرمیندے آئے، سارا راز ہے، ایک کہانی ساری راز ہے، کسے پڑھے لکھے نو نہیں پتا، ایک کرم فرماون تے آپ کو قطرہ عنایت فرما چھوڑا۔ راتوں رات سار چاہ کے مختار مدینے آیا، سار علی زین العابدین دے قدمہ چ رکھیا، نال ہاتھ بن کے کھلو گیا، مولا سمجھاتا نہیں کون ہے؟ شام دا رلیا ہویا قیدی دیکھ کے فرمیندن چاچا مختار کدی بھیراواں دے قاتل ہی بولو، جاندہ ہے کون کمینہ ہے جڑا میری ماں نو ٹھنڈا پانی نہیں پیون دیندہ، سار دے وال نہیں دھوون دیندہ۔ توجہ حضور والا، جتھے جتھے کو بیٹھا ہوئے سار چاہوے میرے پاس دیکھے، جاندہ ہے کون کمینہ جڑا میری ماں نو ٹھنڈا پانی نہیں پیون دیندہ، سار دے وال نہیں دھوون دیندہ۔ مختار دے گل چ باہاں پا کے تیرے چوتھے امام دی کوک نکل گئی، فرمایا چاچا مختار سانو امت نبی دی انج اجاڑے ہے، مدت گزر گئی ہے، میرے کسے پردہ دار تن دا لباس تبدیل نہیں کیا۔ سن رہے ہو؟ بس کرا، ایک دن رہا ایک لمحہ رہا، میں نہیں جانتا، سجاد جانے یا مختار جانے۔ جڑے ویلے ٹرن لگا تے میرے چوتھے امام فرمایا آج میں بھی راضی ہاں تے میرے پردادار ہی تینوں دعا پہ دیں دے۔ مدینے میں ٹرن تو پہلے میرے کو کچھ منگ، بہادر ہاتھ ڈر گیا، پیر پکڑ کے دے آپ دیون تے آ گیا تے مانو آگ چھان تے بیٹھ۔ اس تو سونی میں کیویں نوکری عرض کر ٹریا میرا امام جتھے ماں دھوکتے بے، اما چاچا مختار آیا ہے، تیرے پتر نے قاتل دا سر لے آیا، بی بی آدھی رسول راضی ہوئے، بطول راضی ہوئے، میں راضی ہاں۔ اما ٹرن لگے تے میں کیا کچھ مانگتے آدھے ماں نو آگ چھان تے بہ جاوے۔ سن لے سو شام دے راواں دی مکی ہوئی علی اصغر دی پاک ماں چھان تے بہن دا نام آیا ہے، تلیاں ٹیک کے اٹھی ہے، پتر بیمار دے پاسے لے کے دی سجاد جیڑا ہی بانو آندہ ہے، میں نو ہی آکھ دا چھان تے باؤ، میں نو ہی آکھ دا چھان تے باؤ، سجادو تینو کوئی بھی نہیں یادہ تو رات نہ دو۔ اللہ مانا اللہ مانا، اما شرابی دا دربار بھولدا نہیں، تیری پہلی پیشی حرام زادے دے دربارے، اکھا تو دور ہٹ دی نہیں، اما رات رک دی نہیں، رو کیا دیئے میں نو ہی سوکھا آکھ لندے ہو چھانتے باؤ چھانتے باؤ، بیگی ہوا ہاں میں چھانتے جے تیرے پیو غریب نو میں تتی ریت تے سجدہ دیندہ ہے۔ واللہ بیمار آخری لفظ انہوں دھی علی دی مٹی تو اٹھی، ہاتھ تسلی دا ودھا کیا دی رات نہ روی میں چھانتے بہا دینی ہوں، جتھے بھر جائی دھوکتے بیٹھی ہوئی آئی نا، سامنے آ کے بھین 18 ویران دی مٹی تے بہ گئے، ربابا دیئے بسم اللہ ساڑے ویڑے دی زہرا، آمین میرے راہ میری سینہ دیئے بھر جائی، آج میں زہرا بڑھ کے نہیں آئی، میں نو سجان میں
اللہ نسل آباد کرے برجائی میں پوچھن آئیا مینو دسا بھلا دھیاں دے پیکے کہندے نال ہوندے آواز ایسا ہے دھیاں دے پیکے ماں پیو نال بی بی آدھی برجائی جواب دے جیندہ ماں تے پیو نہ ہوئے آواز ایسا ہے پھر دھیاں دے پیکے نال کون بندہ ہے جڑا ساری زندگی نہ روے گالچ باہ پا کے دھی علی دیا دیے بھر جائی اور مینو دسا جندہ غازی جیاوی اللہ مان ہوئے اللہ مان جندہ حسین نہ ہوئے جندہ حسن نہ ہوئے جندہ غازی بھی نہ ہوئے آواز آئے جے بھرا نہ ہوون تے دھیاں دے پیکے بھر جائیاں ہوں دیاں بی بی آدھی ہے ایو میرا سوال ہے آج پیکے ویڑے حسین دی بین منگل آئے اللہ مان ہوئے اللہ مان منگل دا نام آیا ہے سمجھ گئی ہے علی اصغر دی ماں آدھی اسائل منگل تو پہلے سجاد نو آنکھ کفن لے ایک بازو بی بی زینب پکڑے آئے دوجا بازو فضا پکڑے آئے چھان دے پاسے ٹریے اجے قدم چھان دے نہیں آیا آسمان دے پاسے دے کیا دیا اللہ یہ چھان دے بما ماتم نہیں کرنا وفا نہیں راندی جے زینب نو خالی ٹورا حیا نہیں راندی میرا اللہ تیری ذات وعدے وفا کراون علی ذات فضا روایت کرے دیئے جے قدم چھانتے نہیں آیا میں بیکھے رباب دی گردن لڑ دی اللہ مان ہوئے اوہ نسل آباد ہوئے بی بی زینب دے موڑے تے جھڑ پئیے فضا حقل مار گیا دیئے سجاد و جلدی ماں مار گئی بیمار دوڑے آئے لب پہ ہلدے آئے آواز پہ آندھی آئی میری زخمی میات کو چان بچنا او جدہ فضا غسل ڈیواوے او کن سوم کو آکھیوں ویلے میری میت دے کول نہ آوے او میری کانڈ تے محمد دو چاری لانے آج شوال کو